مینوں غور نال ویکھ، مینوں پچھان۔ میں تیرا پتر سلطان ہاں۔ میرا پتر؟ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ ناظرین، تہانوں ریکویسٹ ہے، اگر تسی میرے چینل تے نویں ہو تے مہربانی فرما کے میرے چینل نوں سبسکرائب کر لو، گھنٹی نوں ضرور پریس کریا کرو تاکہ میری ہر نئی آن والی ویڈیو سب توں پہلے تہاڈے تک پہنچ سکے۔ اج جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا، اس فلم دا ناں ہے ایکٹر۔ ایہہ فلم 22 جولائی 1994 بروز جمعہ ریلیز ہون والی اک ڈبل ویژن، یعنی کہ اردو اور پنجابی دوناں زباناں چ ریلیز ہون والی اک بلاک بسٹر مووی سی۔ اس فلم دا موضوع وی عام فلماں دی طرح لڑائی، مار کٹائی، سوشل موضوع وی سی۔ اداکار سن جیہڑے سلطان راہی، حیدر سلطان، عمر شریف، صاحبہ، شہزادی، شفقت چیمہ، ہمایوں قریشی اور وحیدہ خان۔ شگفتہ؟ اللہ کرے شگفتہ اپنے بھرا عمری کول صحیح سلامت پہنچ۔ ناظرین، فلم ایکٹر دے ہدایتکار اعظم خان، فلم ساز اعظم خان تے میوزک دتی سی نذیر علی نے۔ ناظرین، اس فلم وچ وحیدہ خان نے سلطان راہی تے عمر شریف دی والدہ دا کردار ادا کیتا ہے۔ سلطان راہی نے اس فلم وچ سلطان دا کردار ادا کیتا ہے، جیہڑا اپنے ماں کولوں تے اپنے بھرا تے بھین کولوں وچھڑیا ہوندا ہے۔ عمر شریف نے اس فلم وچ ٹائٹل رول یعنی ایکٹر the role ادا کیتا ہے۔ عمر شریف دا ناں فلم وچ عمر ہوندا ہے۔ عمر دی والدہ تے اوہدی بھین پنڈ چوں چلدے نیں تاکہ اوہ شہر آ کے عمر نوں مل سکن۔ عمر اک مشہور ایکٹر ہوندا ہے۔ بٹ صاحب، اصل چ گل ایہہ وے، میری ماں تے میری بھین پنڈوں مینوں ملن آئیاں نیں تے بغیر اطلاع توں آ گئیاں نیں۔ اوہناں دے کول میرا ایڈریس we نہیں ہیگا۔ اچانک رستے، جس طرح حسب معمول تسی ویکھیا ہونا کہ ہر فلم وچ غنڈے آ جاندے نیں، اس فلم وچ وی شفقت چیمہ اپنے غنڈیاں دے نال آ جاندا ہے اور اس حادثے چ وحیدہ خان زخمی ہو جاندی ہے اور وحیدہ خان دے زخمی ہون توں بعد اوہ سلطان نوں ملدی ہے تے سلطان اس نوں پہچان لیندا ہے کہ اوہ اوہدی وچھڑی ہوئی ماں ہے۔ ماں جدوں ہوش چ آندی ہے تے سلطان اوہنوں دسدا ہے کہ اوہ اوہدا وچھڑیا ہویا پتر ہے۔ ہوش چ آن توں بعد سب توں پہلے اوہ سلطان دے نال اپنی دھی دے بارے سوال کردی ہے اور دسدی ہے کہ میرے نال تیری بھین وی سی، اوہ کتھے گئی؟ سلطان وی پریشان ہو جاندا ہے اور سلطان دی ماں ایہہ سمجھدی ہے کہ شاید اس دی دھی اغوا ہو گئی ہے، لیکن اوہ اغوا نہیں ہوندی، بلکہ غنڈیاں دے ڈر توں اوہ نسدی ہے تے اوہ صاحبہ دی گڈی نال ٹکرا جاندی ہے اور صاحبہ اوہنوں اپنے گھر لے جاندی ہے۔ ادھر سلطان نوں جدوں پتہ چلدا ہے کہ اس دی بھین اغوا ہو گئی ہے تے اوہ شہزادی دے کوٹھے تے جاندا ہے۔ شہزادی نے اس فلم وچ طوائف the role کیتا ہے۔ شہزادی the character we شہزادی نے ہی فلم وچ کیتا ہے۔ سلطان اوہنوں جا کے دسدا ہے کہ اگر اس بازار دے اندر تینوں کوئی نویں کڑی نظر آوے تے توں مینوں اطلاع ضرور کرنی ہے۔ ادھر عمر شریف وی پریشان ہوندا ہے اور پولیس نوں بلا کے واقعے توں آگاہ کردا ہے کہ اوہدی بھین اور ماں پنڈ توں چلے سن، لیکن اوہ ہجے تک اوہناں تک اپڑ نہیں سکے۔ ناظرین، اردو اور پنجابی زبان ریلیز ہون والی بڑی ہی بہترین فلم ہے۔ سلطان، سلطان راہی اور عمر شریف نے بڑی ہی جاندار اور بڑی ہی لاجواب ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ خاص طور تے سلطان راہی دی ایکٹنگ بڑی شاندار سی اور عمر شریف دی کامیڈی بڑی ہی جاندار سی۔ اور ناظرین، جیہڑی دوسری فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، اقبال حسن دی بطور ہیرو اک نہایت ہی شاندار اور نہایت ہی لاجواب فلم۔ بڑی اچھی موسیقی، بڑے اچھے گانے اور لاجواب میوزک دے نال سجی ہوئی فلم رب راکھا۔ ایہہ فلم 30 اپریل 1971 وچ ریلیز ہون والی اک black and white Punjabi film سی۔ اس فلم نوں وی اک سوشل موضوع تے بنایا گیا سی، ایکشن we سی، لڑائی وی، مار کٹائی وی سی۔ اور اس فلم نوں پنجابی زبان وچ بنایا گیا سی۔ اداکار سن یوسف خان، اقبال حسن، رانی، حسنیٰ تے زینت۔ ہدایات کے خورشید، فلم ساز سی اے غنی، میوزک جی اے چشتی۔ ناظرین، اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔